محبت نال سنیا جڑا میرے نبی پاک دے کولے گاؤن والی عورت آئی انہیں آ کے پوچھیا سونیا اے تے دسو میرے خامن دے میرے تے حق کی نے کیا جناب والا میں خدمت کراں تے خامن دا حق عطا ہو جائے گا تے میرے آقا فرماندے نے خامن دا حق تامی ادا نہیں ہو سکتا جے عورت خامن تے زخماں نو اپنی زبان نال چٹنا شروع کر دے پھر بھی یہ حق نہیں یعنی کہ اینی خدمت دا حکم دیتا گیا ہے حضور فرماندے نے اگر انسانہ وچوں کسے دے سامنے تعظیمن چکنا جائز ہوندا کسے دے سامنے چکنا جائز ہوندا فرمایا میں بیوی نو حکم دیندا او اپنے خامن دے سامنے عزت نہ چکیا کرے خامن دے سامنے چکے اللہ نے اتنا حکم دیتا گیا ہے بیوی نو کہ خامن دی عزت کرے خامن دا خیال کرے خامن دی خدمت کرے دھیان کر دے جانا ذرا غور کر دے جانا بڑی محبت دے نال سننا ذرا آئیے میں ایک محبت نالے تے پیغام دینا جانا وا تے جناب والا کئی جوڑے ایسے نکاح ہو گیا مولوی صاحب اولاد کوئی نہیں کاروبار بھی کوئی نہیں چلدا پیا جدوں دی شادی ہوئی ہے پریشان بڑے ہاں ذمہ داریاں بڑیاں پے گئیاں نے کاروبار چلدا کوئی نہیں پیا آؤ میں تانوں دس جاواں انج دا انداز اپنا لو ایک نسخہ لے جاؤ اس نسخے نو آزما لو اے او نسخہ ہے سونے جڑا میرے پیغمبر نے دسیا دھیان کرنا ذرا غور کرنا اور جتھے اپنی بیوی نو حکم ہے کہ کھانا کھلانا ہے لباس پہنانا ہے اپنی بیوی دا خیال رکھنا ہے بیوی نو حکم ہے اپنے خامن دی خدمت کرنی ہے خامن دا ادب کرنا ہے خامن دے سامنے اونچا نہیں بولنا زبان نال بدتمیزیاں نہیں کرنیاں اوتھے کہ اے بھی حکم ہے کہ خامن اپنی بیوی نو نماز دا حکم دے وے بیوی اپنے خامد نو نماز دی دعوت دے وے تیار کرے آجے ذرا میرے تیرے مرشد پاک نے فرمایا میرے آقا فرماندے نے فرمایا رات دا ٹائم ہوئے دنیا ستی ہوئے فرمایا جڑا خامد اٹھ جاندے اٹھ کے جناب اے وضو کردہ ہے اور کدی اس لذت نو چکھیا کر سمندری والیا اور جوڑے ہو شادی شدہ جوڑے ہو آج اس طالب علم دا پیغام لے جاؤ اے او پیغام ہے جڑا مدینے والے دی زبان تو نکلے آئے اے او موتی نے جڑے میرے پیغمبر دی زبان نبوت جو نکلے نے اینا موتیاں نو اپنے سینے نہ لگا کے لے جاؤ سونے ہو اینا موتیاں نو گلے دار بنا کے لے جاؤ میرے آقا فرماتے نے رات دا ٹائم ہے او دنیا سو جائے دنیا سو گئی ہے اے خامند اٹھی ہے سردی ہے یا گرمی ہے سردی دیاں ٹھٹر دیاں راتانے اے اٹھ کے وضو کر دے وضو کر کے مسلے تے کھڑا ہونا چاہتا ہے تہجد دا ٹائم ہے تے اپنے رحمان گل کرنی چاہتا ہے اپنے رب دے سامنے رونا چاہتا ہے فرمایا ہے اپنی بیوی نو جگائے بیوی نہ اٹھے تے بیوی دے منہ تے پانی دا چھٹا لا دے پانی دا چھٹا لا کے بیوی نو اپنے نال کھڑا کرے وضو کرا کے اپنے نال کھڑا کر لے فرمایا اگر بیوی اٹھ جائے بیوی پہلے اٹھ جائے وہ وضو کر لے ایک خامد نو جگانا چاندی ہے خامد نہ اٹھے فرمایا اگر پانی دا چھٹا لا کے اپنے خامد نو جنابے والا جگان دیئے فرمایا جدوں دووے جی اٹھ کے مسلے پہ کھڑے ہو جاندے نے کھڑے ہو کے نماز پڑھ دینے نالے رال کے دعا کر دینے نالے رال کے قرآن پڑھ دینے خامد دعا کرے تے بیوی آمین کے بیوی دعا کرے تے خامد اور دنیا ستی ہے یہ جوڑا اٹھی آئے رب نال گلاں پیا کر دے رب دے سامنے اپنے دکھڑے پیا رکھ دے رحمان کولو مانگ دائے پیا اللہ سانو برکت بھی دے دے اللہ سانو اولاد بھی دے دے اللہ ساڑیاں کمیاں بھی دور کر دے اللہ ساڑیاں تھوڑا بھی پوریاں کر دے رات دا ٹائم ہے یہ جناب والا رحمان کولو مانگ دینے پہ ہن ذرا تڑ پیا دے میرے آقا فرمان دینے اللہ پاک نو اے جوڑا ایڈا سونا لگ دے اے جوڑا ایڈا چنگا
چنگا لگدا ہے فرمایا اللہ پاک اس جوڑے نو ویکھ کے اینے خوش ہوندے نے اللہ پاک مسکرا پیندے نے او میرا رحمان مسکرا پیندا ہے ہن میں تواڈے کولوں سوال کرنا چاہنا اور دسنا جس جوڑے نو ویکھ کے میرا رحمان مسکرا پے اور دس اس جوڑے نو اللہ کسے شے دی بھلا کو تھوڑا ہون دیندا ہے اور نہیں ہون دیندا اللہ تھوڑا پوریاں کر دیندا ہے اور میرا ایمان ہے اس ویلے اٹھ کے ویکھ تے صحیح نا او نہیں اولاد تے مانگ لے دووے جی مانگ لو اس ویلے اور نہیں جے رزق تے مانگ لو اور نہیں جے کول گڈی تے مانگ لو اور نہیں جے کاروبار تے دعا کر لو للو تڑلا رل کے دووے جی للو اج دا جوڑا ہے اے جناب رل کے مووی ویندے نے رل کے سینمے چ جاندے نے اے رل کے فلماں پہ ویندے نے اے رل کے پارکاں چ جاندے نے اے رل کے تھیٹراں چ جاندے نے اے رل کے جناب بازاراں چ جاندے نے اے رل کے شادیاں تے جاندے نے اے رل کے جناب فنکشناں تے جاندے نے اے رل کے دعوتاں تے جاندے نے رل کے ریسٹورنٹاں تے جا کے کھانا کھاندے نے رل کے جناب برتھ ڈے مناندے نے رل کے جناب سالگیرہ منا ہر کام رل کے کردے نے او کیوں نہیں رل کے رب دی عبادت کر لیندے او کیوں نہیں ادھی رات دا ٹائم ہوے تے لذت کیوں نہیں چکھ لیندے اپنے رحمان کولوں رل کے مانگ لیا کرو میرا ایمان ہے اس ویلے دوویں جی رل کے جو مانگ دے جاؤ گے میرا رحمان اپنی رحمت نال عطا کردا جائے گا جو منگدا جائے گا کدی منگتے صحیح نہ وہ کدی اپنے رحمان دے سامنے دوویں جی رل کے اپنی مشکلاں رکھو تے صحیح نہ اور میں آنا فرشتے بھی آ جاندے جے جدوں خاوند آکھے اللہ ساڈے کول بیٹا کوئی نہیں سانوں بیٹا عطا کر دے کیسا منظر ہوئے گا تے بیوی اپنی زبان نال کہے آمین رکت امیز منظر ہوئے رل مل کے عبادتاں ہوندیاں ہون رل مل کے رحمان نال گلاں ہوندیاں ہون او کیسا منظر ہوئے گا اللہ اللہ او میرے رحمان نو یہ منظر بڑا چنگا لگدا ہے او فرشتیاں نو یہ منظر بڑا چنگا لگدا ہے نبی پاک نو یہ منظر بڑا چنگا لگدا ہے نبی پاک دیاں بیویاں نو یہ منظر بڑا چنگا لگدا ہے میں تینوں دساں میرے تیرے مرشد پاک دی زوجہ حضرت اماں جی عائشہ میری تیری ماں جی ام المومنین سیدہ کائنات صدیقہ کائنات اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے رات دا ٹائم ہونا نبی پاک نے اٹھنا تے نبی پاک نے مینوں بھی ہلانا تے آکھنا عائشہ آ رل کے تے رب دی عبادت کر لویے اور میں آنا وہ اپنے نبی دی اس سنت نو ادا کریا کرو جوڑیو اس اپنے آقا دی سنت نو ادا کریا کرو راتاں نو اٹھ کے تے جناب رحمان دی عبادت کریا کرو آؤ مینوں ایتھے کو اور بھی گل یاد آندی ہے بھئی اپنے گھر چ روب تے دبدبے والا ماحول نہ رکھیا کر او انج دا ماحول رکھیا کر جویں دا میرے پیغمبر اپنے گھرانے چ ماحول کیا کرتے سن دھیان کریا دے ذرا حضرت اماں جی عائشہ فرماندیاں نے آقا نے کدے کدے آکھنا عائشہ اج رل کے تے دوڑ لا لویے لال دی سمجھ گونی آئی دوانو اے خوش طبی پیار محبت اپنی زوجہ نال فرمانا عائشہ آج رل کے تے دوڑ لا لویے اماں جی فرماندیاں نے کدی میں اگے نکل جانا تے کدی آقا نے اگے نکل جانا پھر پیار تے محبت نال نبی پاک نے نالے مسکرانا اے پیار جان ہے جس گھر دے اندر میاں بیوی آپس سے ناراض رہندے ہون لڑائی رہندی ہوے جھگڑا رہندا ہوے اختلاف رہندا ہوے یاد رکھیا جے اس گھر چوں برکت اٹھ جاندی جے اس گھر چوں رحمت اٹھ جاندی جے تے جڑے میاں بیوی چ ماحول پیار والا ہوے محبت والا ہوے آپس چ خوش رہندے ہون آپس چ پیار کردے ہون آپس چ راضی رہندے ہون اوے اللہ پاک اس گھر چ اپنی برکتاں دا نزول کر دیندا جے
اللہ پاک اپنی رحمتاں دا نزول فرما دیندا جے غور کریا جے ذرا دھیان کرتے جایا جے بڑی محبت اور مشکلاں رکھیا کر پکار لیا کرو اس رحمان میں محبت نہ چند جملے پڑھ جانا چاہنا واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا